اجر حکم اللہ بڑا سونا استقبال کیتا نے مسلمان آدھے انزارا تو مسئلے تو بھول گئی ادارو میرا سب دے سوال ہے مستور ہوئے 18 سال دی دسو او دیا حسرتاں زندگی دی ہوندی ہیں یا موت منگ دی ہے ہائے پاک نبی دی حکا دی اتنا امت ترنجید آئی آدھی آئی اللہم اجل وفاتی میرا اللہ مینو موت جلدی دے اچھا اگلا سوال ہے ہو سکتا ہے 18 سال دی ہوئے تے زندگی دی تمنا نہ کر دی ہوئے اگلا سوال ہے ہو دے بچے ہوئے حسن 7 سال دا حسین 6 سال دا بی بی زینب 5 سال دی جناب کلثوم 14 سال دی ادادارو جس مستور دی چھوٹی چھوٹی اولاد ہوئے نا تے او دی حسرت ہون دی ہے اللہ میں نو زندگی دے میں انہ دی تربیت کران انہ دی خوشیاں ویکھاں مگر زہرا نبی دی حکا دی اتنا امت ترنجید آئی جہاں حسن 7 سال دائی حسین 6 سال دائی جناب زینب 5 سال دی آئی جناب کلثوم 14 سال دی آئی 18 سال او دی عمر آئی تے رو رو کے بابے دی قبر آلے پاسے منہ کر کے آ دی آئی اللہم اجل وفاتی میرا اللہ مینو موت جلدی دے اجرکم اللہ اجرکم اللہ شاء اللہ دنیا دا کوئی غم نہ ویکھو ادادارو یہ سینے میں ادا ہور بھی نبی گزرن آدم تو لائے کے ختمی مرتبہ تک مگر واحد پاک پیغمبر دی دیئے جسنو اپنے گھر چ بہ کے اپنے پیو نو رون کوئی نہیں دیندا دسو اے کربلا دی ابتدا نہیں تکیا ہے میرے محترم چھوٹے چھوٹے بچے پوچھ دن کیویں لٹیے تے کدا لٹیے مختصر پیا کردا میں دا اجا پیو دی قبر دی مٹی دا رنگ ہی نہیں بدلیا جو نبی دی دی اجڑ گئی ہے اے میت دفن کریوے نا جدا قبر کھودو زمین دا رنگ قبر دا رنگ باقی زمین نال وکھرا ہوندا ہے نا تے ایستا ایستا اس دا رنگ باقی زمین نال رل ویندا ہے میدان اجا قبر دی مٹی دا رنگ ہی نہیں بدلیا جو دید ہاتھ پاسے تے آ گیا اجرکم اللہ اللہ تواڈا حیا کر کے رونا عبادت شمار فرماوے اللہ تواڈے آنسو گناہاں دی بخشش دا ذریعہ فرماوے میرے محترم اے ممبر ہے نا اے روز رسول ہے اتے گنبد ہے کمرہ ہے گنبد ہے جڑے حاجی بیٹھے ہو اے جناب شمال والے پاسے جڑا اٹیچ اچا تھل ہے نا ایو آئی گھر زہرا دا ہن اج کل وہ تھل ہی مسجد شامل ہے اگر اس دیوار دی رواوے نا جڑا دیوار دا گھر دے نال دروازہ ہے تترائے قدم بن دے تے جے آوے بی بی بابے جبرائیل دی روں تے دربار دے دروازے چ آوے تا حاجی پمائش کرائیں 14 قدم بن دے 4 قدم کر کے آوے تے بھاویں 14 قدم کر کے آوے پوچھ لئی علماء تو آئی آئی تا خود ٹر کے ولیے تا دائیاں دے آسرے نال اجرکم اللہ خیال اور پرا نہ کرے میں تینوں مکان دے رہی ہاں آئی آئی تا خود ٹر کے ولیے تا دائیاں آسرا دتو ہے 3 گھنٹے چ اتنی لاغر تے پریشان ہو گئی ہے جو دائیاں دے آسرے نال گھر گئی ہے اس جات میرے نال آکھو جا بی بی او پاک نبی دی دھی تو اے تا زیادہ تو زیادہ 14 قدم کی تن 3 گھنٹے اتنی لاغر تے پریشان ہو گئی ہیں جو دائیاں دے آسرے نال گھر گئی ہیں تے او سلوں میں آ جدا تیریاں دیاں 1400 میل دے سفر زہرا دیاں وین تے کوکاں او سلے جنگلائیں چوان دیاں او سلے عالم ارواح چ رو کے آدی ودی ہوندی آئی زینب میں تیرے نال نال ودیاں او میری آمن دیاں پلیاں دیاں جنگلیں چھو تا میں تو اڈے نال بزاریں چھو تا میں تو اڈے نال بس تو سامادہ ہو گئے ہو آگئی پرایا دربار نہیں بابے دی مسجد پردیسی نہیں وطن پرایا دربار نہیں بابے دی مسجد ممبری ہوئے جتھے بابا بند جدن لوگاں ڈٹھا ہے ایک وائے نو جدن لوگاں ڈٹھا ہے زہرہ نو آن دیاں ایک وائے نو آ دن آج پہلے دیں دربار دے ویچ تے پیینو عمران دی آن دی نائی آج تائیں گھر توں باہر آئی مخدومہ کول نبیان ایک بھائی نو سمجھا کے آدھن اندھی کائی نہیں مننے دربار دے ویت
اجر کومل اللہ جی انہیں حق بندا ہے ایک بہن نو سمجھا کہ ادن ایندی کائی نہیں مننے دربار دے وچ تے باویں چاوے سو پتراں دی دیو اے جی آک ماں زینب کو ونے گھر تائیں اٹھ دی او شریف اداداروں اللہ تواڑے بزرگاں دیاں قبراں روشن کرے جڑے تانوں اس راہ تے لا گئے ہیں ایک بہن نو سمجھا کے ادن ایندی کائی نہیں مننے دربار دے وچ تے باویں چاوے سو پتراں دی دیو اے جیا حق ماں زینب کو ونے گھر تائیں اٹھ دی او شریف اداداروں بی بی دربار چاہ کے اوہ تحریر کڈی ہے جڑی بابے دتی ہے او میں قربان ہواں تحریر ردوئے گواہ ردوئے بی بی قرآن پڑھنا شروع کر دیتا ہے چند ہے تا زہرا پڑھین بی بی آدھی قرآن آدھے اولاد وارے سے بی بی آدھی میں نبی دیکھا دیا جدہ بی بی استدلال کی تن جواب سند پرزے ہو گئے جدہ ٹکڑے ہو گئے اسلے بی بی کیڑا جواب دیتا ہے بی بی آدھی میرے پیو دا طاقت سنبھال گئے تے قانون دے بدلا نہیں حق نہ پیا دے میرے پیو دا لکھیا اندے ممبر اتے اجر کمل اللہ بی بی آدھی قتل حسین تے قید زینب تے میرے سامنے موران لا نہیں ماں دی آخری حسرت آدھی میرے پتر کٹھے میری نبوائزیوں میری دی بازا بڑی سونی مکان دیتی نے آخری جملہ پیا پڑھ دا ادا دارو گھر دے چاہیے ہوش دیوس دی زائن نو آدھی بی بی سامنے بیٹھیم تیریاں چھوٹیاں چھوٹیاں دیاں حوصلہ کر تیری حالت برداشت نہ کر سن حق نہیں ملیا تیرا استقبال نہیں ہویا تیرا استقبال تا محمد جی اپیو کردائی کیا ہویا تیری صداقت دا قرآن گواہ کیا ہویا جے تینو جھٹ لایا گیا ہے فیصلے خدا کرے سی بی بی آدھی حق نہیں ملیا آدھی میں حق نو نہیں روندی میں استقبالا نو نہیں روندی او زینب دی ماوت کیڑ دار دن بی بی آدھی پوچھنی ہے تا غور کر ڈزاں بی بی آدھی رنگ بدل گئے درباراں دے حالات ہے تبدیل جڑا ڈٹھا ہے رنگ دربار دا میں او میرے دل وچ ہور دل بی بی آدھی نہیں بچنی چادر میری زینب اللہ لعنت اللہ العالمین وسیالم الذین ذکر بریان فرمانے کے لیے ممبر